بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ واعظ قوم میں وہ پختہ خیالی نہ رہی، واعظ قوم میں وہ پختہ خیالی نہ رہی، برق طبعی نہ رہی، شعلہ مقالی نہ رہی، رہ گیا فلسفہ تلقین غزالی نہ رہی، رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی۔ حضرات سامعین دے اندر اگر ان کا جذبہ پیدا ہو جائے، مبلغین دے اندر اگر اصلاح کرن کا شوق پیدا ہو جائے تو انشاءاللہ تبدیلی ہجے بھی آ سکتی ہے۔ اور عجیب گل ہے، مینو انج لگتا ہے کہ اج نواز چیمہ صاحب نے ساڈی نبض دے ہاتھ رکھ کے ساریاں گلاں کیتیاں نے، انج لگتا جی میں پہلے انہاں کوئی بندہ ملیا ہے، ساڈے سارے راز فاش کیتے نے جڑے بندے نے، لیکن ہے ساڈے فائدے چ، ساریاں گلاں دس دتیاں نے، ساریاں گلاں دس دتیاں نے، لیکن میرے پیارے بھائیو ہے ساڈے فائدے دے اندر نے۔ اس واسطے اے باتاں قرآن و سنت والیاں انہاں نوں سانوں سینے دے نال لگانا چاہیے اور محبت دے نال ایسے علماء دا سانوں احترام کرنا چاہیے۔ محبوب عوام، فاضل نوجوان، واعظ شیریں بیان حضرت مولانا سرفراز حیدر صاحب حفظہ اللہ تعالی ماشاءاللہ او سٹیج تے جلوہ فروز ہو گئے نے۔ میں بلا تاخیر انہاں دی خدمت کے اندر گزارش کراں گا کہ وہ مائک تے تشریف لیان اور اپنے مخصوص انداز کے اندر قرآن و سنت پیش فرمان۔ حضرت مولانا سرفراز حیدر صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انک میت وانہم میتون۔ ایک جاگدے چور سنوتے، ایک جاگدے یار دا یار راتی، ایک جاگدے عشق دی مرض والا، ایک جاگدے دکھی بیمار راتی۔ نہیں سمجھ آئے میرے معزز سامعین، بزرگ ہے، وڈیرے بندے، انہوں نے سر جمائے نے ماشاءاللہ، کل سمجھ گئے نے الحمدللہ۔ میں تو سمجھا تھک تو گئے ہو لیکن نہیں ماشاءاللہ۔ تو جڑے بچے نے منڈے کھنڈے انہوں نے سمجھ نہیں آ رہی۔ بچوں نوجوانوں میرے عزیزوں، میں پھر عرض کرنا تواڈے واسطے دوبارہ توجہ کرنی ہے۔ میں عرض کیتا ہے کلیم سائیں، ایک جاگدے چور سنوتے، ایک جاگدے یار دا یار راتی، ایک جاگدے پیار دی مرض والا، ایک جاگدے دکھی بیمار راتی۔ تے وارث شاہ سبے گلاں جھوٹیاں نے، اکو جاگدے پروردگار راتی۔ اور نمبردار کتنے گیٹ چک تو ماشاءاللہ ساتھی آئے نے، کدھر بیٹھے جی ماشاءاللہ، اتنے اگے آ جانا تو انہیں نہیں اتنے گیا، جگہ بڑی ہے، جگہ بڑی ہے، دل تنگ نہ ہو، جگہ بڑی ہے ماشاءاللہ، اگے آ جانا ماشاءاللہ۔ حمد و ثنا اور مختصر درود و سلام دے بعد دوستوں، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ حافظ عمران مختار صاحب حافظ اللہ اور انہوں نے رفقا اس مسجد نمازی جماعتی ساتھی نوجوان
محلے والے پورے خانپور ساواں پنڈ چک والے جنہوں نے کوشش کاوش کر کے خرچ اخراجات کر کے محنت کر کے علماء کرام کو ٹائم لے کے جی انہوں نے ضیافت کی تھی، مہمان نوازی کی تھی، خدمت کی تھی، تو خاطر انہوں واسطے بھی کوئی ہے ماشاءاللہ؟ اچھا ہے ماشاءاللہ، بھی تگڑے رہے جی ماشاءاللہ، ہاں حوصلہ نہ چھڑے جی ماشاءاللہ. تو تھوڑے واسطے بھی سارا یہ دعا ساڈا پھر حق بنتے نا جی، دعا تو کرنی چاہیے. اللہ تعالیٰ ہر ایک دا تعاون، ہر ایک دا حصہ دام میں در میں سکھنے. اللہ تعالیٰ کو دعا کرو اللہ تعالیٰ اپنے دربار اندر قبول تے منظور فرمائے. دوئی دعا میں یہ شروع کرنا چاہنا، مبارک بھی دینا چاہنا جنہاں ساتھیوں نے داڑیاں رکھیاں نے انہوں نے میں مبارک دینا، مبارکباد دے مستحق نے. دعا یہ کرو کہ اللہ تعالیٰ انہوں پکے نہ رہن دی توفیق نصیب فرمائے. ہاں وہ تسی پریشان داڑیاں رکھنے والے ہونا من تو لگتے ہونے نال پریشان ہو گئے، مولوی پھسا لے قابو آ گیا. یہ پھسانا بھی نیک ہے، انج دے پھسے کرو یہ بھی نیکی ہے ماشاءاللہ. وہ دس گئے خود بھائی تسی مطلب مرد جے نا تے ایتھے تے تانوں گل کیتی تواڈے مولویوں اسی تانوں نہیں تبلیغ کرنی تے ہور باڈر پار انہاں جا کے کرنی. اللہ دے بندیو ایتھے تے بندے انج نے بھائی وہ بندے تے بندے رہ گئے. ایک بندہ سی نا وہ کدے نکل گیا کوئی تبلیغ تے ٹائم لا کے پیچھے ہٹ کے آیا تے پٹھان سی پٹھان توجہ میرے کر موبائل نہ کا توجہ کر. وہ آ کے نا اپنی بڈھی بی بی دے دوالے ہو گئے، سوٹا ہاتھ پھڑیا. وہ آدھی یا اللہ خیر یہ چنگا تبلیغ تو آئے. انہیں ڈنڈا ویکھیا وہ توتے اڑ گئے. انہیں کہ کی کرو گے؟ انہیں کہ کرنا کرنا کچھ نہیں پر تو داڑھی رکھ. انہیں کیا یہ دوتلا کمرہ جڑے نا خراب ہل گئے. انہیں کیا میں تو کوئی نہیں رکھنے. انہیں اتنے مورن جڑے ڈگر کھڑا انہیں کی تو بتی وہ بندے گھر دے کٹھے جی ہو گئے. انہیں کہا کی ہوئی تین وڈ وڈ ہوئی آ گیا. انہیں کہا داڑھی نہیں رکھ دی میں نیکی دی گل کر رہا میں کوئی بری گل کر رہا. انہیں کہا وہ پاگل آ بندے داڑھی رکھ دیں جی بیوی بیوی تو داڑھی اگتی نہیں. انہیں کہا تو مینوں بھی پتا. تمہیں کہ پھر کیوں مارتے ہیں سر ہوئے. انہیں کہا اگتی تو نہیں ہے ہونی بھی نہیں ہے پر کم از کم ارادہ تو کرے نا، کم از کم ارادہ تو کرے نا جی. اتنے بندے بیبیاں دے دوالے ہو جاتے ہیں. تسی بندے ہو کہ بیبی ہو مینوں دسو. ہاں تے پھر جنے بن کے پکڑے پکے تگڑے رہے جی انشاءاللہ ہوندا کچھ بھی نہیں. اللہ تعالیٰ یہ بڑا اجر دے گا. کہو انشاءاللہ سجاد کھڑا کر کے سجاد کھڑا کر کے کہو انشاءاللہ انشاءاللہ ماشاءاللہ. آؤ ذرا مینوں ایک تو یہ ہے اپنا میرے عزیز اور بڑے پیارے مخلص اللہ زندگی دراز فرمائے فاضل جلیل عالم نبی حضرت مولانا عبدالسلام کاظم صاحب حافظ اللہ. تھوڑا قسم گرامی ہے جی عمیر ماشاءاللہ بولے تسی جی ماشاءاللہ بلے بلے ماشاءاللہ. بڑا نام سنے سی اللہ نے زیارت کروائی. بڑا سونا بیان کر دے کیوں بھی ایمان تازہ ہوئے کہ نہیں ماشاءاللہ. اسی تے نکمے جے بندے ہیں بیکار نکارے جے ہیں جی حقیر فقیر جے بندے ہیں. پکی بھی آن میرے تو پہلے مولانا نواز شریف صاحب بڑی سنیا قیمتی گلاں کر گئے بس نہ کوئی دعاواں عرش والے نوں قبول ہوندیاں نے تے والدین دیاں کوئی دوستاں دیاں کوئی اخلاص خلوص کوئی دھکے ٹھڈے اللہ نوں منظور ہوندے نے تے تہاڈیاں محبتاں پیار نے. ہاں جی آخر تے کرو تقریر کی میں تے جی مسیح تے بڑھ دینا فلانا شعر پڑھ چھڈے جی بھی اسی کوئی شعر پڑھ لئیے یا کوئی تقریر کر دئیے وہ پھر اسانو ہور تسی کرن دیندے ہی کوئی نہیں. او کرو جی او پڑھو جی. بہرحال میں خوش ہونا بھی چلو اچھی گل ہی تسی کہندے ہو نا نیکی دی بات ہی کہندے ہو نا ساڈے کول تو کو اچھی رکھ دے ہو تے اسی میں خوش ہونا بھی چلو یار کم سے کم یہ دین والے انہاں دا ذوق بنیا لگیا ہے تے انشاءاللہ میں ضرور عرض کراں گا. توجہ ہوں تہاڈی اگر میرے ال ہوئے تو میں گفتگو بلا تمہیں شروع کر دینا. سارے دی توجہ ہے ماشاءاللہ. ہاتھ سجا سیدھا اونچا کھڑا کرو بکنا چو چادر چو کڈ کے جنہ جنہ دی توجہ نہیں ہے
बाबा थोड़ा गए कोई गल नहीं खैर बोले लग जाते वड्डे वड्डे थोड़ा जाते ने कि गल कोई ऐसी बात नहीं। हाँ दुनिया बाबे आदमो ला भुलती आई है, केड़ा नहीं भुलिया केड़ा नहीं थुड़ गया, हर बंदे को हो जाते इंसान। वो तो फिर इंसान ही नहीं है ना, वो तो बंदे का पोतर ही नहीं है जी, इंसान का तुख भी नहीं हो, फिर कोई फरिश्ता या कोई और बला है, इंसान भुलन हार है। वो तार तो साइड से बैठो तो करंट लग जाएगा। हाँ तो फिर सीडी वाले या मौलवी के मथे लगे तो जो थोड़ी मेरे वाले पास है तो माशाअल्लाह मैं अर्ज करदा नबी कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत हदीस और अल्लाह दा कुरान, ठीक है जी, ये है दीन इस्लाम। ठीक है, ये दो चीज़ें जो मेरे भाइयों खुलासा ये है आज की कॉन्फ्रेंस का सीरत पाक दे हवाले नाल पैगाम है कि दीन कुरान और हदीस का नाम है। बोलो दीन कुरान और हदीस का नाम है। और कमली वाले की शान दे क्या कहने, अल्लाह ताला ने आलम अरवा अंदर मैं शुरू हो गया जी, नबियां रसूलां पैगंबरां नूं बुला लिया और फरमाया भी मेरे नाल गल करो जान तो पहले भाई अगर मैं तुम दुनिया तरफ भेज देवां किताबां दे के शरीयतां नबूवतां दे के ते नाल हिकमत दे के, हुण तेरा गोडे छड्ड के मेरे नाल बोले जी किताबां दे के ते नाल, अजे सारे नहीं बोल रहे, किताबां दे के ते नाल, होए होए मैं बड़ी वड्डी गल कर गया। अल्लाह ने सारे अंबिया का कट करके कुरान पाक मेरे सामने है, वैज़ा ख़ज़ल्नाहु मीसाक़न नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा, सारे नबीयीन जमा है ना जी, कोई एक अदा नहीं, कुल्लुहुम जितने नबी आए ने अल्लाह ने आने तो पहले ये गल की कि मैं तुम किताब भी देनी है ते हिकमत भी देनी। और कमली वाले को भी अल्लाह ने मबूस फरमाया तो फरमाया वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा, एक किताब तो मुराद ते आसमानी किताबां ने, लेकिन जेड़ा रब ने फरमाया कि मैं सारे नबियों को हिकमत दी है और कमली वाले को भी हिकमत दी है। इस हिकमत तो मुराद की है, इन्हों की है और ना छेड़ो नहीं यार, ना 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 छेड़ो, ये बीमार है, इन्हों लम्हे पा दो या दो बच्चे चौकी नूं बाहर लै जाओ, माशाअल्लाह बाहर लै जाओ, इन्हों चौक के फड़ लो, कोई सियाना बंदा फड़ लो बाहर लै जाओ, दौरा पै जाता है, मिर्गी का मरीज है, बीमार है, तवज्जो करो माशाअल्लाह, हाँ आराम नाल चलो। नाले गल सुनो यार अल्लाह दे, बैठ जाओ बच्चे, ओए बैठ जा, तेनू की हो गया, बह जा तू भी बह जा, इधर मेरे वाल देखो, दुआ करो अल्लाह ताला ते घर च बैठे अल्लाह ताला इन्हू शिफा अता फरमाए, ऊंची आमीन करो, तो जो मेरे वाल करो माशाअल्लाह। ये साडी जिहड़ी कौम है ना, ये दे अंदर कादम साहब तजस्सुस बड़े है, कोई बिजली वाला वापडा नहीं गड्डी आ जाए ना, ट्रांसफार्मर सर जाए पिंड के अंदर तो वो चढ़े हुए ना उस्ताद जी खंबे के उत्ते, एवं दुनिया इकट्ठी हो जाएगी, इंज वेखी जाणगे वे खंबे ते चढ़िया खले, अच्छा वेखी जाणगे ते गैस लाण पे के थले खलो के इनू कदों करंट लगेगा, ये कदों थले डिगेगा, ये कदों का हाथ छुटेगा, एवं तजस्सुस कौन है ना, बेचारा बीमार हुए, सारे बंदे दुआ करो अल्लाह शिफा अता फरमाए। हाँ तो जे तुसी ओ बचे हो, चीमा साहब अगे तुहानू कह गए जी तुसी तवज्जो ना करोगे ना, ये बाज जेड़े हुक्मा ने ना उन्होंने कहा मिर्गी दा दौरा जेड़े ये भी एक जिन की किस्म जो किस्म है, ये जिन ही पैंदे ने, ठीक है जी, बहरहाल मैं हिकमत अल नहीं जाता ते नहीं तो तुहाडे मगर भी जिन लग जाणगे। इधर तवज्जो मेरे अल ना कीती, तुस हुण गल्लां कीती जे बोले तो फिर इस वास्ते तवज्जो मेरे अल पासे करो। मैं गल शुरू की है, मैनू चलाण दो तकरीर, तवज्जो फरमाओ। तमाम नबियां नूं अल्लाह ने एक किताब दी ते दूजी बोलो ना यार हिकमत, कमली वाले नूं भी अल्लाह ने किताब दी और नाल हिकमत। अच्छा हिकमत तो मुराद की है, हिकमत तो मुराद सुन्नत और हदीस है। सुभान अल्लाह, हर नबी नूं अल्लाह ने हदीस दी है। कुरान पाक दी एक और आयत मेरे सामने आई है, अल्लाह ताला ने फरमाया हल अता का हदीस मूसा, कहो सुभान।
کملی والے کیا موسیٰ علیہ السلام دی حدیث موسیٰ تو ذکر ہو رہے اس آیت اندر اگلی اندر اس تو اگلی اندر بھی اگلی اندر بھی ایک رکوع پڑھ دے جاؤ نا جی سارا بیان چلتا ہے. حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو جیڑی تبلیغ کیتی ہے قوم بندے سے انہوں چھڑو فرعون مشہور معروف جو بندہ سی فرعون نو جڑی تبلیغ کرتے رہے اور وہ انکار کرتا کافر ہو کے مر گیا پانی چ غرق ہو گیا اور جس انکار دے پارو انہوں ذلیل کر کے ڈبو کے غرق کیتا گیا کافر ہو کے جہنم دا بالن بنیا عذاب اس دے جاری ہے صبح و شام. وہ کس چیز دے انکار کیتا کتاب تو رات جی موسیٰ نو ملی نہیں سی وہ بات اندر ملی ہے. حضرت موسیٰ تبلیغ کرتے رہے نصیحت کرتے رہے قوم کو سمجھاتے رہے تے حدیث پاک نال کہو سبحان حدیث پاک نال اللہ اکبر. اللہ کملی والے دی شان بہت بلند و بالا ہے. اچھا ایک گل ویسے آپس کر لیے بھی اللہ تعالیٰ جانی جان ہے کہ نہیں تو گوڈے چھڑ کے بہت تا چاسانی 8 چک چو آئے نا ہاں ویک لے میں پتہ ہے 11 چو کڑا ہے بیٹھے 8 چو کڑا ہے بیٹھے میں چہرے پہچان جا ماشاءاللہ اللہ نے میں توفیق بخشی ہے ماشاءاللہ توجہ کرو. اچھا اللہ جانی جان ہے کہ نہیں ہوں کلی مدے میں گیا بیٹھا ہاں جانی جان ہے کہ نہیں اللہ بولو ہے. اچھا اللہ نو پتا سی بھئی کملی والے نو میں اینڈ تے بھیجنے میں ادو مبعوث فرمانا ہے جدو دنیا اندر کوئی نبی ہونا کیوں جی نمبردار رب نو پتا ہے سی کہ نہیں ہیں بھئی جدو میں کملی والے نو بھیجنے ادو کوئی نبی دنیا تے ہونا کوئی بھی نہیں ہونا تے ایک کٹ کا دا رب نے کیتا نبی دا عالم ارواح بھئی تواڈی نمود شریف دے دوران میرا آخری آن والا سونا محبوب آ جائے تو تسی پھر وہ پیچھے لگ جائے جے تے اپنی کتاباں ٹھپ کے رکھ دے جے تے وہ ایمان لے جے تے کلمہ پڑھے جے تے نصرت کرے جے ساری گلاں ہیں کہ نہیں یہ تواڈے چوں کینوں نہیں یہ مسئلہ پتہ علماء دی زندگی لنگیاں نے بیان کر دیا. رب نو یہ بھی پتہ سی بھئی جدوں کملی والے نے آنا ہے ادوں کسے نبی دنیا وچ موجود ہونا تے پھر کٹ کیوں کیتا اے اجتماع کیوں کیتا اے قرآن دے اندر آیتاں کیوں آئیاں نے. اللہ تعالیٰ دی قدرت کلام کوئی بھی فرمان فضول بیکار اور رائے گا ہو سکتا ربنا ما خلقت ھذا باطل. اللہ تعالیٰ دا قرآن ہے حق دا اعلان ہے سچ دا بیان ہے قرآن مجید ہے آخری سونی سچی لا ریب تے بے عیب کتاب ہے جہان غلط ہو سکتا ہے قرآن دی زبر دیر جگڑو فرق آ سکتا نہیں یہ قرآن دی آیت ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ علماء بیٹھے نے حافظ کاری پوچھ لو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ. اچھا گل سنو آدم نوح ابراہیم عیسیٰ موسیٰ یونس یوسف یعقوب لوط ہود سارے جی اللہ جی حکم ہوئے فرمایا تمہیں میں کتاب بھی دیاں گا ٹھیک ہے اللہ حکمت دیاں گا سنت حدیث دیاں گا دنیا توڑا کلمہ پڑے گی شریعتاں دیاں گا سارا کچھ توڑیاں تبلیغاں تقریراں واز مسئلے او چر رہے ہون گے تے ثم جاءکم رسول پھر میرا آمنہ دلال پیارا آخری رسول آ جائے گا شان والا مقام والا علیہ الصلوۃ والتسلیم تے تسی کی کرنا ہے یا اللہ ہوں پھر تو آپ ہی دس جو کہنے ہیں یہ بھی کر لواں گے. اللہ نے فرمایا تسی پھر انج کرنا ہے لَتُؤْمِنُنَّ لام لا کے اللہ نے تاکید گل پیڑی کر چھڑی لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ تسی انج کرنا ہے آدم تو اس تک ہے سارے سن لو تسی انج کرنا ہے تسی انہاں تے ایمان بھی لیانا ہے اچھا او دا کلمہ بھی پڑھ لینے تسی تے جے دین دے معاملے کوئی اوکھ سوکھ بنے کوئی معاملہ مسئلہ بنے والا تنصرنا تے نال ہو کے تعاون نصرت تے مدد بھی کرے جے کہو سبحان اللہ. یہ ساری گلاں اللہ فرما رہے نے قرآن بیان آ رہا ہے تے رب یہ بھی جاندا سی وی قبلی والے نے جدوں آنا ہے کوئی نبی دنیا تے موجود ہونا تے پھر اس گل دا مقصد کی بندا ہے. آؤ میں ایک ہی مسئلہ ایک ہی نقطہ اگر تمہیں سمجھا رہا نا تے کافی ہے ماشاءاللہ پھر دعا کرا دیں جے. اللہ علماء کرام نے اس دی تفسیر اندر ساڑھے استادہ جو سانو پڑھایا انہاں فرمایا اور گل سنو اللہ نو پتا بے جڑے ویلے میں سونے نے گھڑنے کوئی نبی دنیا چ موجود ہونا کوئی نہیں اللہ
تعالیٰ جنت نصیب کرے جتھے لیٹے نے اللہ نور دی برکھا فرمائے. انج میں اس پاسوں میں کوئی 7ویں نمبر تے پھٹی تے بندہ سدا مینوں کہن لگے او سرفراز توجہ کری مکھ جی یہ اللہ پتہ ہی کیوں جا کیا استاد جی دسو اللہ نبی نے ساتھ کے دسوا بے تسی بھی نبی رسول پیغمبر ہو کتاباں شریعتاں کلمیاں والے لیکن تسی سارے ایک پاسے تے زہرا دا بابا ایک پاسے رب دسنا چاہتا سی تسی سارے ایک پاسے ہوئے ہوئے نہیں سمجھے اے ماں پیو گھروں جان لگے نا پردیس یا بیاہ شادی تے تو آندے نکے برا دا خیال رکھے جے بڑی دینو بھی آندے پھران ہوئے وہ آندے نے اگی اسی نکے تے سارے نو پیارے اسی دا اگے بھی خیال رکھ دو وہ پھر بھی نکل دے جانتے ہو تو فون تے بھی پوچھ دینے نکے دا کی حال ہے انہیں روٹی کھا دی کہ حالانکہ جڑے مگر دی پہن ہے جے وڈے ویر نے انہوں نے کوئی فرق لانا ہے نہیں لیکن انہوں کو بھوکے رکھنا ہے یہ نال کوئی بہر ہے یہ کوئی دعوت ہے یہ کوئی زیادتی کرنی نہ یہ دی گل نہیں لیکن وہ بار بار تاکید کیوں کر دینے اس واسطے آتے ہیں کہ ساریاں تیاں پوت اولاد ایک پاسے تے اے ساڈا لال ایک پاسے اللہ دسنا چاہتے ہیں او نبیو اور حالانکہ رب نو پتہ ہے کہ جب میں آپ نو بھیجنے کسی نبی جگ چو ہونا ہی نہیں ہے اللہ دسنا چاہتے ہیں او نبیو او رسولو او پیغمبرو یاد رکھو اے مسئلہ دنیا تے جا کے نہیں بھولنا تسی باویں جنیاں شانہ والے نبیو تسی سارے ایک پاسے تے آمنہ دا لال کملی والا تاجدار مدینہ ایک پاسے اللہ اس واسطے تے ساتھ جی گل اسی کر دیاں تو جو کرنا موجود سامین ہے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا یا ایھا النبیو سارے نہیں بول دے سارے بولو تو میں نہ او جو علامہ شہید بارے معروف ہے نا بھی وہ فرمایا کر دیں خطیب تقریر آپ نہیں کرتا سامعین مجمع کروان دے نہیں اور میں توڑے متھے چہرے بڑا ویکھاں گا جے تہاڈا او بندے آندے نہیں انج دی تقریر کرو جی او فلانی کرو جی او کرو جی انج ہونی چاہیے جی انج نہیں ہوئی یہ بھی کدی گویڑ کی تکرو ہوئی اب بندے بھی اس تقریر رنگے ہیں کہ نہیں اب مجمع بھی اس تقریر دے مطابق اونج دا سنن والا اونج دے سامنے اونج دے سامعین ہیں بھی کہ نہیں یہ بھی بڑا فرق ہوتا ہے برحال تسی ماشاءاللہ نا مینوں پتہ ہے اس علاقے تے تسی بڑے ذوق شوق والے دیندار لوگ محبت پیار نال ذرا سجی بات چوک کے کور کہو نا سبحان اللہ اے جڑی ہے وچلے سن اے ڈوگی ہے نا اے کیمرے دے وچ تسی کی آندے پے حیدر سانو ویندا کوئی نہیں پیا میں ویندا پیا میرے بھائی جڑے بیٹھے نے تسی بھی کہو سارے سبحان اللہ اللہ نے قرآن مجید اندر کملی والے دی شان بیان فرمائی ہے میں عرض کر رہا تو جو کرنا مودے سامین ہے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا ایھا النبیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا فرماتے ہیں میں کملی والے نو سراج منیر بنایا شہد مبشر نذیر بنایا جڑیاں شان اللہ نے کملی والے نو عطا فرمائی نے بولو کسے اور نبی رسول نو ملیا کسے اور نو نہیں ملیا تائیں تے سیانیا 1,24,000 وچوں ساڈے نبی دا شان کچھ ہو رہی ہے ملی تورات موسیٰ انجیل عیسیٰ پر شان قرآن کچھ ہو رہی ہے لیکچرار 1000 جہان تے پر حدیث بیان کچھ ہو رہی ہے موسیٰ کیا اوپر توڑ دے لوگوں پر اوپر فلکا دے جانا کچھ ہو رہی ہے کملی والے نو اللہ نے بڑیاں پیاریاں شانہ دا فرمائیاں ہیں نا اللہ اکبر آؤ ذرا سنا حضرت داؤد نبی دے حوالے نال روایت ملتی ہے نا اللہ امام صاحب رحمہ اللہ نقل کر دے ہیں نا کہ اللہ نے داؤد نبی نو اعلان فرمایا میرے داؤد نبی جی فرمایا شان تیرا بھی بڑے مقام تیرا بھی بڑے عزت تیری بھی بڑی ہے عظمت تیری بھی بڑی ہے فضیلت تیری بھی بڑی ہے پر جڑا میرا آخری نبی ہے نا وہ بڑیاں شانہ والا ہے یا اللہ دی شانہ کوئی 10 ارشاد فرما کنیاں کے شانہ والے اللہ نے جواب اندر فرمایا
اے میرے داؤد نبی جی جڑا آمنہ دا لال نا سب تو آخر دندران والا تے خاتم النبیین بنن والا لکھے کتے ہوئے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا ولكن رسول الله وخاتم النبيين اللہ نے فرمایا کہ خاتم النبیین آئے گا سب تو آخر اندر آئے گا تے بلند شانہ لے کے ایک شان دی گل داؤد اے ہے میں رب تینوں دس رہا یا اللہ ارشاد فرمائی اس نبی دی شان فرمایا ایک گل ہے اودی شان والی سبحان اللہ بڑی وڈی گل آ گئی ہے بڑی اونچی گل آ گئی ہے بڑی پیاری گل آئی گئی ہے کو قسمت والا سمجھے گا پکائے گا یاد کرے گا خوش ہوئے گا نبی دا حقیقی پروانہ سبحان اللہ پہ کہے گا سجے کھوے ویکھنا کیڑا بندہ صحیح مانے دے اندر کملی والے دا دیوانہ تے عاشق صادق تشریف فرما گئے نا اللہ فرماتے نے میرے داؤد او جڑا آخری میرا پیارا تے سونا تے لاڈلا خاتم النبیین رحمت للعالمین علینا او دے زندگی دے اندر ایک بھی گناہ نہیں ہوئے گا تے گل سننا او میرا ایڈیاں شانہ والا نبی ہے نا جڑا سب تو بعد رحمت للعالمین علینا ساری زندگی میں اب کی تے ساری زندگی میں کدی بھی اس محبوب نال ناراض نہیں ہوا گا آئے ہائے ساری زندگی میں کدی ہو دے نال ناراض نہیں ہونا ایڈیاں شانہ والا ہے اللہ ایتھے تعریفاں ہو رہی ہیں آسماناں تے تعریف ہو رہی ہیں نبیاں تعریفاں ہو رہی ہیں رسولاں تعریفاں ہو رہی ہیں عرب اندر ہو رہی ہیں عجم اندر ہو رہی ہیں تائیں تے پھر اسی بھی کہندے پھردے ہاں میرے آقا دیاں صفاتاں بیا کردا زمانہ سارے کو تے سنا داواں اے جنے دوویں ہاتھ چوک کے کہو سبحان اللہ ہاں اے میں تانوں نا ہن دا میں آپ ٹھنڈے پینے انشاءاللہ میں بھی گرم رہنے تے تانوں میں تتے کیتی رکھنے ماشاءاللہ نا آپ ٹھنڈے ہونے تے تانوں ٹھنڈے ہون دینے واری آیا میں پہلے تساں مینوں اینڈ تے دتی ہے میں چپ رہا میں کوئی گل نہیں کیتی میں کہ ٹھیک ہے تسی جی کر لو ہن انشاءاللہ نا ہن پھر میرے نال تھوڑا جہا تعاون بھی کرو تے ماشاءاللہ مینوں جی بٹھایا تے میں حاضر ہاں انشاءاللہ تے ہن تھوڑا جہا الرٹ ہو کے جا کے ماشاءاللہ محبت پیار نال دوویں ہاتھ چوک کے ایک بار پھر کہو نا سبحان اللہ میرے آقا دیاں صفاتاں بیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا رب قسم اٹھائیاں نے لوگوں وچ قرآن دے آیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفاتاں بیا کردا زمانہ گل سنن والی اللہ تو نے راضی ہوئے نا حسنین دا نانا ساری کائنات جو سونا ہے جے نانا سونے تے بولو نواسا وی کتھے گئے نوجوان کتھے گئے اللہ میں ان تھوڑی فرمائش پوری کرتا جانا تائیں تے میں کیا سینا اور کہندر مانگا جب تک میرے منہ اندر زبان ہے جسم اندر سانس ہے جان ہے نا کہندر مانگا جب تک میری زندگی ہے میں کہ چین ڈیندے قرار ڈیندے پینا حسین دا سینہ ٹھار ڈیندے جدا جدا سینہ ٹھردا ہے او ہوئے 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 کیا بات ہے یار ماشاءاللہ انج مولانا قاسم صاحب جی مجمع نو کرنٹ نہیں لگ گیا انج لگدا ہے جلسہ شروع ہون ہو رہا او
خدا دی قسم ہے کوئی رافضی سن دے تے آ کے ویکھے او میں تے ویکھی بیٹھا میں تے پرکھی بیٹھا میں تے ازمائی بیٹھا میں تے ہلائی بیٹھا میں تے آ کے تکی بیٹھا وا ایویں ایویں لوگ گلاں کردے نے اے جڑے حسین نو مندے نے اے لوگ نے جڑے جناب حسن نو مندے نے اے لوگ نے جڑے پاک زہرا نو مندے نے اے لوگ نے جڑے علی پاک دے دیوانے نے اے لوگ نے جڑے آل رسول دے متوالے نے اے لوگ نے جڑے اہل بیت طہار دے جیالے نے اے او لوگ نے جڑے اہل بیت تو بھی منن والے نے پاک نبی دے صحابہ نال بھی پیار کرنے والے نے کملی والے نو بھی منن والے نے رب دی توحید تو بھی منن والے نے اودی مٹھڑی تے سونی ایک ایک حدیث تو بھی منن والے نے اے لوگ اللہ تیری زندگی دراز فرمائے اللہ تعالیٰ حیاتی ہوئے تیری ماشاءاللہ جوانی مانے تو جو میرے لے پاسے کرو نا اے ہو جے نوجوان جڑے دین دی جذبہ رکھن والے نے کیوں نہ واسطے دعاواں کریے حقدار نے دعاواں دے اللہ کوئی اس وقت سیڑھیاں دے سامنے بیٹھے ہے کوئی اس ٹائم اللہ ایل سیڑھیاں دی بیٹھکاں دی ڈیرے دی زینت بنیا ہویا ہے کوئی بندہ کوڑ کھانیاں ڈیرے تے بیٹھکاں دے اندر کوئی موبائلاں دے دھیان ہے کوئی سیاست دے اندر کوئی جناب مینار پاکستان دے جلسے تے بحث پہ کردا ہے کوئی ملتان دے جلسے تے بحث پہ کردا ہے کوئی مسلم لیگ کوئی مریم نواز دی بیعت چھیڑ کے بیٹھے کوئی عمران خان تے کوئی فوج آرمی دیاں گلاں کوئی دنیا داری لے کے بیٹھے کوئی مہنگائی تے رونا رو رہے تے کوئی کاروبار مندا پہ گیا تے حالات خراب کسی نو کوئی تائیں تے حیدر کہندا ہوندا ہے نا اللہ تائیں تے میں کہندا ہوندا میں اجازت دیو مینوں اج بھی کہہ لین تے انہاں جلسے دے اندر جڑے بندے آئے نے پنے کتھوں آئے بیٹھے نے ہو سکدا ہے کسی ایک دے دل دے اندر میری گل اتر جائے نا میں اج بھی ہوگا دے کے جاواں گا فقیر عرض کردا ہے ڈش ٹی وی کے بلاتے وی سی آر آ گئے مسلمان غیر قوم کو مار کھا گئے مسلمان غیر قوم کو مار کھا گئے سین میں آباد ہن بیٹھ گا آباد ہن ڈیرے آباد ہن شادی گھر آباد ہن رب دا گھر ویرانے غور نال سن لو رب دا قرآن اپنے بولو آندنے حق دا اعلان غور نال سن لو رب دا قرآن گل ہے کڑوی لیکن جیتی سچی ہے سیدھی سیدھی گل اج بھرا دا نہیں پتر پیو تے ماں دا نہیں خوف کچھ خدا دا نہیں شرم مصطفیٰ دا نہیں اپنی جان تے ہر بشر وے قرآن خانے غور نال سن لو رب دا قرآن اللہ سچی گل ہے کہ نہیں کوئی کوڑ ہے کوئی جھوٹ ہے نا حقیقت پھر میں عرض کرنا چاہنا آؤ ذرا سنو میرے بھائیو کملی والا آپ بھی شان والا نانا بھی شان والا نواسا بھی شان والا میں عرض کر رہا ہوں تھوڑی فرمائش پوری کر لاگا اللہ نوکری دے رہے حیدر فقیر چین دین دے قرار دین دے بینا حسین دا سینہ ٹھار دین دے ساٹا ایمان تے یقین چنگا لگدا ہوندے نانے دا دین جگر حلالی دا ٹھار دین دے بینا حسین دا سینہ ٹھار دین دے ایک کو شعر اور پڑھا گا اللہ کو جدہ خیر عطا فرمائے تقاضا نہیں ہے مطالبہ نہیں ہے لیکن تھوڑی محبت ہے میں کیوں تھوڑے جذبات مجروح کراں تو جو میرے لئے پاسے کرنی ہے او کو نانا موٹیات چہندہ وہی بیلی نے جنہیں چیمہ صاحب دی خدمت کی تھی سے وہی ہے نا بیلی ماشاءاللہ یہ سارے مولوی دی خدمت کر رہے ہیں ماشاءاللہ ہون ہور پچھے مولوی تے کوئی نہ تے جڑی خدمت اکٹھی رو مینوں پھڑوا چھڑ ماشاءاللہ اللہ تیرے میں جدائے خیر دے ماں او میرا پتر اللہ توڑے تے راضی ہوئے ماشاءاللہ اوے حذیفہ ادھر آ جا رہا ہے حذیفہ حنزلہ ادھر آ ماشاءاللہ پہ جا اگے نہ ہو ماشاءاللہ اے بچے نو پڑھائے جو ماشاءاللہ پھاڑ میرا پتر پڑھائے تھے مینوں تقریر کر لین دے اللہ بہ جائے تھے اللہ تینوں جدائے خیر دے نے بھی بڑا سونا بیان کیتا ہے ماشاءاللہ اللہ جدائے خیر عطا فرمائے ذرا مل کے کہو سبحان اللہ اللہ
تسی میرے نہیں ویندے تقریر نہیں توجہ کر دینا سبحان اللہ تے ادھر ویندے کہ کدھر وہ مولوی دے پیسے جیب وچ پا کے تے ترنا ہو جائے وہ جو نہیں کرتا ماشاءاللہ توجہ میرے پاسے کر کے کہو سبحان اللہ او کونا نا موڈیا تے چیندا سو رب دی بہو سڑیندا زبان چو سا کے بھوکو تار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے شیرن والا سن محبت نال ساڈا عقیدہ تے ایمان حسین کربل وچ پڑھیا قرآن حسین کربل وچ پڑھیا قرآن شمرے کو لے تاڑ دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے کر لگلی سنو علی محبت نالا نا حسین دا اللہ تھوڑی زندگی دراز فرمائے نا حسین دا پیارا نیارا چنگا لگتے اوندے نانے دا نارا چنگا لگتے اوندے پیو دا نارا ہم نبی سے بھی پیار کرنے والے ہیں اور علی سے بھی پیار کرنے والے ہیں صحابہ کو بھی ماننے والے ہیں بیعت کو بھی ماننے والے ہیں عزت حیدر کو پروردگار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا وما ارسلناک الا رحمت سبحان اللہ ذرا کھینچ کے کہو سبحان اللہ رب دا قرآن پہ پڑھدا سورہ قلم ایتا پہنیاں حق دا اعلان پہ کردا فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وان پھولوں کے نازی ماشاءاللہ لو پھر تواڈی فرمائش نمبر 2 میرے سامنے آ گئی ہے حیدر فقیر دا معروف زمانہ لکھیا کلام اپنی زبان اندر میں کہ بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی اللہ اللہ ہاں ہن سبحان اللہ بولے جے تواڈی فرمائش جو پوری ہو رہی ہے ماشاءاللہ کتے بیٹھے نے ماشاءاللہ بولے کدھر گئے ماشاءاللہ ہن ذرا سبحان اللہ بھی کون میں تواڈی مندا تے پھر سبحان اللہ بھی نہیں کہندے میں نہیں پڑھدا اللہ اگے پڑھ دتیاں نے سننے جے نیٹ تے ماشاءاللہ بچے تو پھر آندے پڑھو تو پھر تسی بھی تھوڑا جہا یار اونچی کہو گل کے سبحان اللہ اللہ ماشاءاللہ اللہ نے عزت عطا فرمائی ہے وڈتے معروف ہونے والے میرے اشعار ہیں سارے علماء سارے مطلعات میں فکر پڑھتے پھرتے ہیں ماشاءاللہ تے مینوں ثواب میرے لیے صدقے جاری ہے آ سن میں تینوں عرض کراں بسم اللہ میٹھا مدن جنوں آندی ہے میرے نال پڑھ سکدے ہو منع نہیں ہے اجازت نہیں ہے اللہ جل جلالہ خیر عطا فرمائے پڑھ سکدے جے میرے نال بسم اللہ میٹھا مدنی صحابہ نو خراج عقیدت پیش کیتا ہے بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی اچھی کو سبحان اللہ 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 سبحان اللہ سننا پیار دنال بسم اللہ میٹھا اوئے ناصر مدنی نہیں
ایک کملی والے دی گل کر رہا مطلب تم سمجھو بھائی ناصر مدنی دی گل ہو رہی ہے ایک کملی والے دی گل ہو رہی ہے میٹھے مدنی تو مراد زہرا دے بابے دی گل ہے حسین دے نانا جان دی گل ہے ابو بکر عمر عثمان ولی دی پیشوا دے مقتدیات دی گل ہے تاجدار ختم نبوت محمد مصطفیٰ دی گل کر رہا ہوں پڑھو صلی اللہ علیہ وسلم سنو پھر توجہ دنال بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی سبحان اللہ نہیں آئی میٹھا مدنی سونا آتی کے سیدنا ابو بکر صدیق میٹھا مدنی سونی کتابیں سیدنا عمر بن خطاب میٹھا مدنی سونی شان سیدنا عثمان ابن عفان ہن تو میں ہاتھ چک سبحان اللہ قدر رافضیت اللہ کا بھاجائے نا شیر دین دے اجنی شیر دے اندر دے میٹھا مدنی سونا سخی ایمان ساڈا مولا علی ایمان ساڈا سونا علی ایمان میرا مولا علی اگلا شعر بھی سونا جوڑی دی گل آ جاوے میٹھا مدنی سونے نے سونا حسن تے سونا حسین سونا حسن تے سونا حسین بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی شیر ہو سن والے چس لو ایمان تازہ کرو اللہ راضی کرو نام میٹھا مدنی بے مثالے سونے دبانگا سونا بلال سونے دبانگا سونے دبانگا سونا بلال بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی عقید دی گل ازواج مطہرات دا ذکر میں آندا ہے میٹھا مدنی سونا عقیدہ بیٹی صدیق دی سائیں دی رفیقہ بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی اما خدیجہ الکبریٰ دا ذکر ہے ذرا روحانی ماں دے حلالی پتر جھوم کے سبحان اللہ کیا جے روحانی ماں دا ذکر آ رہے ہیں اللہ قاری بابر صاحب استاد محترم دعا فرمانا شکر عرض کر رہے ہیں در فقیر میٹھا مدنی سونا قصیدہ بیوی نبی دی اما خدیجہ بیوی نبی دی اما خدیجہ شیرنڈ والا سن لو میٹھا مدنی شکر شیرے لکھدا قصیدے در فقیرے بسم اللہ میٹھا مدنی اونا نو سلام جنا ڈٹھا مدنی رب دا قرآن پہ پڑھدا پارا تیار کو چھکڑے حق دا اعلان پہ کردا فرمایا میتونا وَإِلَّهُمْ اللہ یہ توڑیاں فرمائشاں ہیں تقریر میں ہور کرنی ہے ہور لگا شروع کرنا ماشاءاللہ پہلے تو میں چیک کرتا رہا تیار کرتا رہا ہون تقریر میں کرنی ہے شروع آؤ تو جو میرے پاس رہے ماشاءاللہ تھک تو نہیں نہ گئے ماشاءاللہ تھک تو نہیں گئے ہاتھ کھڑا کرو اچھا اچھا ہاتھ کھڑا کرو ماشاءاللہ جی نہیں تھکے تھے وہ یار کوئی بندہ نہ کرتا تو چلو میرے واسطے 100 ہو جاتا ہے میں آندا بھی یہ سننا نہیں چاہتے تھے میری جان چھوڑ دے پر تسی مطلب سننا چاہتے ہیں ماشاءاللہ اللہ اللہ توجہ فرما ماشاءاللہ ایک دفعہ پھر کہہ دو سبحان اللہ
اللہ ذرا سنو عرض کر رہے ہیں انک میتون و انہم میتون انک میتون و انہم میتون کیا معنی ہے صحت کریمہ دا کیا ترجمہ صحت کریمہ دا علماء کرام تے جان گئے نے انہاں نوں تے سمجھ آ گئی ہے نا او تے سمجھ گئے نے لیکن میں تانوں عرض کرنا چاہتا ہاں اللہ تانوں دسنا ہے مخصوص تانوں علماء دیاں دعاواں دے نال اللہ ساتھ جی گل کرنا چاہنا انک میتون و انہم میتون ترجمہ کیا ہے اے صدا نہ باغی بولو بولو بولے صدا نہ باغ بہار صدا نہ ماں بے حسان جوانی اے صدا نہ صحبت یارا اللہ میرے نبی اعلان فرما رہے ہیں آپ فرما رہے ہیں لوگوں ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑے اگر دنیا تے رہنا چاہے تے سدا رہندا رہے نا تے جے رب کول جانا چاہے تے انہوں اللہ نے بلایا ہے اللہ انہوں اپنے کول بلانا چاہتے ہیں اگر جانا چاہتا ہے گل سن لو اگلی بھی صحابہ پوری توجہ فرما رہے اللہ دے نبی دا بیان جاری ہے میرے نبی فرما رہے ہیں اگلی گل بھی سن لو نا او جڑا بندہ ہے نا اس بندے نے رب کول جانا پسند کر رہا ہے دنیا تے رہنا پسند نہیں کیتا دنیا دی زندگی نو پسند نہیں کیتا اللہ رب دا گوانڈ رب دا پڑوس رب دیاں جنتا علیشین مقام رب کول جانا رب دیاں رفاقتاں اس بندے نے اپنے بارے فیصلہ کر رہا ہے نا اللہ اے بندے صحابہ میرے نبی دے اس بندے دے بارے سوچاں خیالاں نوں اڑا رہے ہیں کہ کیڑا بندے تے کون بندے جدے بارے اللہ دے نبی فرما رہے ہیں نا انی گل جدوں ہوئی اوے خان پور دے باسیو صدیق اکبر دیاں ڈھاواں نکل جاندیاں نے چیخاں تے کوکا بلندوں لگ جاندیاں نے نا اللہ صحابہ تے اللہ جانے کون بندہ تے کتھوں دے رہن والا تے کتھوں دے وسن والا تے کی نا تے کیڑا گھر تے کتھوں دا اللہ دے نبی اودی گل کر رہے نے تے تو جان دے اس بندے نوں رون لگ پیا ہے حضرت ابوبکر اپنے آنسو صاف کردے نے اور آندے نے او ساتھیو نبی دے صحابیو مینوں دسو نا کیڑا ماں نے ایسا لال کائنات اندر جمے کہ جنوں اللہ اختیار دے دے تسی نہیں سمجھے تے اللہ دے نبی اپنی گل فرما رہے ہیں اے اللہ دے نبی اپنی گل فرما رہے ہیں اور یہ دا مطلب یہ بنتا ہے کہ اللہ دے نبی ہونا جلدی سانو جدائیاں دے جان گے اسی کلے رہ جاواں گے یتیم ہو جاواں گے نبی سانو چھڑ کے چلے جان گے دنیا چھڑ جان گے اللہ ایویں ہویا گیا نا میرے پیارے نبی علیہ الصلوۃ والسلام نو تھوڑا جنہ فاقہ ہویا آپ نے صدیق اکبر کو جماعت کروائے گئے نا اللہ جڑ ویلے تھوڑا جنہ فاقہ ہوئے نا تے میرے نبی نے فرمایا علی جی میرے پیارے نبی جی فرمایا قریبا حضرت علی نیڑے آئے نے فرمایا عباس جی جی میرے محبوب فرمایا تو بھی نیڑے آ جا علی و عباس جدو نیڑے آئے نے نا میرے دیکھیں ایک ہاتھ میرے نبی نے حضرت علی دے موڑے تے رکھیا ہے اور دوجا ہاتھ میرے نبی نے حضرت عباس دے کندھے تے موڑے تے رکھیا ہے نا اننے بیمار نے بیماری گھیریا ہوئے تے میرے نبی فرماتے نے میں کوئی طبیعت اندر فاقہ محسوس کر رہا تھا اج کرو مینوں مسجد اندر لے کر کے چلو نماز تے چلیے نا او لوگوں میرے نبی دی بیماری دی کنڈیشن ہے اج میرے نبی نو کندھے دے کے موڑے دے کے آسرے دے کے مسجد والے صحابہ لے کے آ رہے نے اج میرے نبی دے قدم اور پیر مبارک انجلی کے بڑھاندے آ رہے نے نشان بڑھاندے آ رہے نے اس حال اندر بھی میرے نبی مسجد اندر جا کے نماز پڑھتے نے تے تو نماز نہیں پڑھتا تے مسجد نہیں جاندا تے پھر مینوں کہنا پہ جاندا ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے ایک روز مومن تمہیں مرنا ضرور ہے ایک روز مومن تمہیں مرنا ضرور ہے ارے پڑھو نماز تو چہرے کا نور ہے جو پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے
پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے۔ اللہ داڑیاں رکھنیاں نصیبہ والے نے، بھاویں داڑیاں نہیں بھی رکھیاں، بھاویں چھوٹے بچے جے نوجوان جے وڈے جے چھوٹے جے اندر والے جے باہر والے، میریاں ماما میریاں بہناں پردے دے اندر ایس ٹائم تک میں کہ اللہ دا دین سنن والیاں میں تھوڑی عظمتاں نو سلام کردا واں، اللہ تھوڑے پردے سلامت فرمائے، لیکن وعدہ کرو اپنے پتراں نو اپنے بہناں نو اپنے گھر والے نو نماز بچیاں نو گھراں دے اندر دیاں کنا خود بھی نماز قائم کرو نا، تے تسی بھی میرے نال ہاتھ کھڑا کر کے وعدہ کرو نا، اج دے بعد جان جاوے چلی جاوے لیکن نماز نہیں چھڈاں گے۔ کرو ہاتھ کھڑے، پتہ لگ دے جڑے اگے پڑھ دے وہ بھی کر دیو، تجدید عہد ہو جائے گا۔ ہاتھ کھڑے کرو ماشاءاللہ، تو نہیں کردا بھائی سیدھے ہاتھ کھڑے کرو ماشاءاللہ، ہاں ڈوگرا تم بھی کھڑے کر ماشاءاللہ، اللہ عثمان تیرے بھی ہاتھ تھلے اتے ماشاءاللہ، ہاں ماشاءاللہ سارے کرو، جڑے پڑھ دے وہ بھی کرو، جڑے نہیں پڑھ دے وہ بھی کرو ماشاءاللہ۔ اج دے بعد انشاءاللہ بولو نماز چھڈنی لو ماشاءاللہ۔ حضرت عبدالسلام قادم صاحب، مولانا عمران صاحب، تھانوں مبارکاں یار، انج دا جلسہ بڑا گھٹ ہوندا جی، اسی جلسے کردے پھردے ہاں ویندے ہاں تے جلسے چ ہوندے ہاں، اللہ انج دے جلسے بڑے ویکھو نا کیڑا فائدہ، کئی داڑیاں رکھ رہی ہیں نماز دا وعدہ کر، ایہی تے جلسے دا مقصد ہے ماشاءاللہ، فائدہ ہو گیا۔ دعا کرو اللہ عمل دی استقامت دی توفیق نصیب فرمائے، اونچی آمین کو۔ میرے نبی آ گئے نے، اللہ اکبر۔ صدیق اکبر نے پچھڑنا چاہے تو میرے نبی نے اشارہ کیتا اپنی جگہ تے کھڑے رہو نا، بخاری جو پڑھ رہے ہیں آپ قریب بیٹھ جاندے نے نا، اللہ اکبر تے آپ کی فرماندے نے نماز پڑھائی ہے، میرے نبی ابو بکر نو نماز پڑھا رہے نے، تے ابو بکر بولو صحابہ نو پڑھا رہے نے، بولو بولو ابو بکر صحابہ نو پڑھا رہے نے، کیا مقام ہے ابو بکر صدیق دا رضی اللہ تعالی عنہ۔ ابو بکر فریدین نال نماز پڑھدا ہے، ابو بکر ہاتھ سینے تے نماز رکھ کے پڑھدا ہے، نماز پڑھدا ہے، اور ابو بکر صدیق رضی اللہ عنہ آمین اونچی آکھیا کردے سن۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نمازوں وی پڑھدے سن جویں اہل حدیث پڑھدے نے، اور فریدین دے نال نماز پڑھدے سن۔ لوگو گل سمجھو میرے دیکھو نا، آخری نماز میرے نبی دے نال رلے یکے کٹھے مصلے تے بیٹھ کے ابو بکر نے پڑھی ہے، سبحان اللہ، آخری رلے کٹھے یکے میرے نبی دے نال حضرت صدیق اکبر رضی اللہ نے پڑھی ہے۔ جے ابو بکر فریدین کر دے تے پھر تم بھی کر دیا کر، آخری میرے نبی دی نماز دا گواہ ابو بکر ہے۔ بولو کون ہے؟ بولو بولو کون ہے میرے نبی دی آخری نماز دا گواہ؟ ابو بکر ہے۔ تیری اور فریدین کرتا ہے تے تو ہی کریا کرنا۔ پھر تائیں چلے دل نے بڑی پیاری گل کیتی ہے نا جسانے صدیق دے بارے، وہ آتا ہے منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے او بھائیو ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے او گل ساری سچی ہے، اونچی کو سبحان اللہ۔ منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے گل ساری سچی ہے۔ سارے صحابہ وچوں جگنا، سارے صحابہ وچوں توجہ، سارے صحابہ وچوں جنتی نواباں وچوں، بھئی سارے صحابہ وچوں جنتی نواباں وچوں عائشہ تے پاپے دی سرداری پکی ہے۔ منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی او گل ساری سچی ہے۔ یاراں تو یار کدی وی جدا نہیں ہو سکدے، کدی نام دے وکھرے راہ نہیں ہو سکدے، بھئی یاراں تو یار جدا نہیں ہو سکدے، کدی نام دے وکھرے راہ نہیں ہو سکدے۔ نبی دے یار پیارے منو سارے دے سارے، نبی دے یار پیارے منو سارے دے سارے، پڑھ لے قرآن وفاداری پکی ہے، منو تا گل میری ساری سچی ہے، کہہ دو سبحان اللہ۔ اللہ صدیق واہ
بھائی واہ بھائی واہ میں تینوں دعاواں بڑیاں دیاں گا راج راج کیوں دی وجہ بھائی نعرہ بھی مار چھڑ دیں مجمع بھی جگا چھڑ دیں ثواب بھی لے لینے تو مینوں ساہ بھی کਢا سکتے ہیں سارے کام ہو جاتے ہیں ماشاءاللہ. اور تمہیں پتہ ہے مولوی نماز پہ پڑھائے اللہ اکبر انہیں جماعت کھڑی کرا تے ایک شگرد آیا اللہ بھی تیری زندگی دراز کرے ماشاءاللہ اگے ہزار اللہ سٹ کے ہن 500 یار جڑے نہیں اور پڑھا کے مینوں کٹھے جٹے جٹے کیوں کھاوندے اللہ تیرا او مولوی نے نماز دیتی او شگرد جڑا سی نا او کھیر دی تھالی لے کے آتے ہیں سامنے رکھ کے نا تے اوتے کنوری دے کے تو چلے گیا مولوی کے میں نماز پڑھا رہا جی نہ پڑھا رہا ہوں تو میرے دن میں اندر حجرے رکھ کے کنڈی تالا مار چھڑے سامنے رکھ چھڑی وہ نماز دے ویسی کو اگے رکھ کے منڈا ٹر گیا ادو آ گئی بلی آ گئی کھیر والے پاس تے مولوی کیا بھائی ہونے تو کم بڑا خراب ہو گیا بلی میں وہ قرآن پاک دی تلاوت کر دے سورہ بقرہ دے چنا پہلے پارے چ پڑھ دے لا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. او بلی بھاج گئی اللہ اکبر او جدو السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ سلام پھیریا او بندے پوچھا مولوی صاحب ای شو ای کی کیتا جی او سا کہ فجل دینا او خیر دینا او بابا رحمت اللہ او سلیم او عبد الرحمن عبداللہ او تایا او پائی کی کر دے پہ یار میں تو نماز بھی پڑھا رہی تھی اپنی کھیر بھی بچا رہی دونوں کام کر لینے اللہ اے بھئی نعرہ مار کے ثواب بھی لے لیں دے اللہ تو مجھے گواہ چھڑے میں صاحب بھی کہے بھلو اس بھی اللہ راد میں بھی مہر آدمی ہے طبیعت نساز ہے بہرحال میں لگ گیا تھوڑی محبت اللہ دی رحمت اور دعا ماں باپ دی نال توجہ نال محبت نال ذرا کہو سبحان اللہ اللہ ادھر توجہ فرماؤ نا توجہ فرماؤ نا اینجنا میرے نبی نے ٹیک لائی کندھ نال ٹیک لگائی اور آپ بہ گئے نے سبحان اللہ کتنے بہ گئے نے مسجد نبی اندر اللہ تو اس مسجد نماز پڑھنی ہے توفیق نصیب فرمائے. جدوں میں پہلی دفعہ گیا نا مولانا تے میں ایویں نہ گنگنان لگ گیا تے ایویں گلاں کرن لگ پیا یا بندہ دکھی ہوئے نا وہ پھر کلیاں گلاں کردے تے یا بندے نو انتہا دا پیار ہوئے تو پھر اپنے آپ گلاں کردے انگلاں تے حساب کردے زمین تے لیکے مار دے ایک میں نا کتابوں تو ہٹ کے میں جڑی ثقافت انہوں زیادہ پڑھدا ہوں ماحول نو زیادہ میں پڑھدا جج کردا پھر میں نوٹ کردا ہوں کیونکہ اسی ثقافت وچ رہندے ہیں اس مسیب دے بندے اے جیل اندر جاؤ تھانے اندر جاؤ کئی بندے اوتھے پینسل نال لکھ کے آندے نے اپنے نام نو لکھ کے آ جاندے نے اے تسی جناب اوتھے غارے سور تے جڑے گئے نے ویکھو تے پاکستانی نام لکھ آندے نے کئی جناب کعبے دے غلاف تے نا ایک خیالات ہوندے نے نا دلیلاں ہوندیاں نے سوچاں او میں مسجد نبی جدوں پہلے دفعہ گیا نا اللہ اکبر تے میں سوچ وچ پے گیا ایک پاسے کھڑے ہو گئے نا تے میں محبت نال گنگنان لگ گیا تے میں پتہ کیا کیا میں پڑھ لگ پیا شعر میری زبان تے میں کیا مسجد نبوی یہ تو بتا سما وہ کیسا پیارا ہوگا ایویں نہ باہر کھڑا تو میں شعر پڑھا میں کیا شعر پڑھیے اللہ میں کیا مسجد نبوی یہ تو بتا بھئی سما وہ کیسا پیارا ہوگا سما وہ کیسا پیارا ہوگا سما وہ کیسا پیارا ہوگا کیڑا سین میں آقا بیٹھے ہوں گے گرد صحاب کا حلقہ ہوگا گرد صحاب کا حلقہ ہوگا اور ایویں کہاں پہ اپنا پہ کھڑا اللہ 4-5 بندے اور میرے قریب آ گئے مولوی کوئی پاکستانی ہے تے لگدے کو پڑھدا پیا اللہ تے تھوڑا جنا اونجا میں پڑھن لگ پیا میں کیا مسجد نبوی تو نے آذان بلالی بھی سنی ہوگی جس کی سر اور سوز کی زد میں جس
سکی سر اور سوز کی ذات میں ہر کوئی بہ جاتا ہوگا، ہر کوئی بہ جاتا ہوگا۔ اور بڑا پیار مسجد نبوی تو نے ان بچوں کو بھی دیکھا ہوگا جن بچوں نے پیار سے اکثر، جن بچوں نے پیار سے اکثر آپ کا دامن تھاما ہوگا، آپ کا دامن تھاما ہوگا۔ مسجد نبی دی میرے نبی ٹیک لگا کے بہ گئے نے۔ آپ فرماتے نے صحابیو گل سنو بے ساتھیو گل سن لو، اللہ اتنا عرصہ کٹھیاں نال گزارے تے بندہ جو ہویا کسے نال وعدہ گھاٹا ہو گیا ہوئے کوئی بدلہ لینا چاہے تے میرے کو لے سکدا ہے، اج بدلے لے لو نا قیامت والے دن بدلے دینے بڑے اوکھے ہو جان گے نا۔ اج میرے نبی دی گل مکمل نہیں ہوئی تے کسی صحابی کھڑا ہو گئے آدھے حضور چنگو ہے تسی اعلان فرما چھڑے تے مسجد وچ اعلان فرما چھڑے نا تے میں تے سوچدا پھردا ساں تے میں تواڈے کولوں بدلہ لینا ہے۔ فرمایا کادا بدلہ؟ آلے نے میں تے اعلان کیتے مسجد وچ اعلان کیتے آندے سونے صفا سیدیاں کرانیاں میدان جہاد دے اندر تساں مینوں سوٹی ماری سی تے میں بدلہ لینا چاہنا۔ اللہ اللہ صحابہ نالے رو رہے نے نبی دیاں جدائیاں یاد کر کے وفات پاک منڈلاندی نظر آ رہی ہے، آنسواں دیاں لڑیاں نے تے اکھاں سرخ ہوئیاں نے نالے غصے بھریاں نگاہاں دے نال اس بندے والے پاسے ویندے نے صحابی والے پاسے ویندے نے آندے یار نہ مار اللہ دے نبی نو اگے بیمار نے دنیا تو جان والے نے چلو سانو مار لے جے بدلہ لینا نہیں تے معافی کر دے اللہ دے نبی نو آندے بھی میں بدلہ لینے نبی نے اعلان کیتے تے تہاڈا وچ مسئلہ نہیں ہے۔ میرے نبی نے فرمایا کچھ نہ کھو اینو اگے آ لین دیو، اینو اگے آ لین دیو کچھ نہ کھو۔ جڑے ویلے اگے آیا نا تے میرے نبی نے آپ سوٹی نو پکڑا چھڈی ہے نا، سوٹی ہاتھ اندر پکڑ کے کھڑا ہوئے نا۔ حضرت ابوبکر آندے نے یار مینوں مار لے نبی دے حصے دا پر میرے سامنے میرے نبی نو نہ مار۔ حضرت عمر آندے نے مینوں مار لے پر میرے نبی نو نہ مار۔ بلال آندے مینوں مار لے، حسن حسین آندے نے چلو سانو مار لے، ساڈا نانا اگے بیمار ہے نہ مار۔ ہر صحابی اپنا پیش کر دے لیکن آندے میں تے بدلہ نبی کولوں لینے تہاڈا وچ مسئلہ نہیں ہے۔ میرے نبی نے فرمایا آ جا بھئی آ جا۔ جڑے ویلے قریب آئے نا تے آندے سونیا جے بدلہ دینے تے پھر پورا بدلہ مینوں دیو نا۔ جدوں مینوں سوٹی ماری سی میرا جسا ننگا سی، میرا پنڈا ننگا سی، میری کنڈ ننگی سی، پھر انصاف پورا کرو نا تہاڈی کنڈ ننگی نہیں ہے۔ اور لوگوں جڑے ویلے انج دی نے گل میرے نبی دے نال کیتی ہے نا، انج میرے نبی نے کمدے ہوئے ہاتھ بیماری والیاں دے نال انج اپنا کرتا اٹھائے، جڑے ویلے کنڈ مبارک ننگی میرے نبی نے فرمائیے نا اللہ اللہ تے سوٹی نو انج گوڈے نال مروڑدا بھندا تروڑدا ہویا انج کر کے پروں سوٹی نو سٹ دیندے تے مگر میرے نبی نو جفا پا لیندے، جفا پا لیندے تے ہتھوں میرے نبی دی کن مبارک چومن لگ جاندے، مورے نبوت تے بوسے دین لگ جاندے۔ جدوں دے گرما گرم اتھرو میرے نبی دی کن مبارک تے ڈگے نا اتھرو تے میرے نبی نے اج مڑ کے ویکھیا فرمایا کی پیا کر دے؟ اللہ اللہ اج سامنے آ گیا قدم اندر بہ جاندے تے ہاتھ بند کر دے محبوبہ گستاخی دا سوچ بھی نہ سکدا، معاف کر دینا میرے تیرا تیرے اجے میں بہانہ بنائے نبی دنیا تو جا رہے نے تے میں کوئی بدن چومن دا بہانہ بنا لواں، مورے نبوت تے بوسے دا بہانہ بنا لواں، اسے عمل دے نال اللہ میرے درجے بلند کر دے گا۔ رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا انکا میتون و انہم میتون۔ اللہ
اللہ قریب آ گیا دعا واسطے تیار ہو جاؤ. میرے نبی جدو جلائیاں دے رہے ہیں نا آپ دنیا چھٹ رہے ہیں میرے نبی نے اللہ اکبر حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ روانہ فرمایا نا یمن والے پاسے. یہ بھی میں حدیث پاک پڑھ دیا تیرا میرا ایمان تازہ ہو جاوے. تے میرے نبی نے فرمایا معاذ جی آقا فرمایا یمن المبلغ بن کے تو جائے گا یمن والے دا دائی تو بن کے جائے گا. حضرت معاذ رضی اللہ تعالیٰ ڈاچی لے کے اونٹنی لے کے سواری لے کے سامان بنیا اتے اپنا ذاتی راہ سفر دا خرچہ پانی روٹی ہر شے کپڑے سراشانا ذاتی راہ سفر سامان بنیا. اونٹنی دی مہار پکڑیے تے حضرت معاذ مسجد نبی دے اندر میرے نبی کول حاضر ہو جاندے نے آندے حضور آرڈر ہوے غلام آ گیا وے. سبحان حضور میں آ گیا اللہ اجازت دو تو میں جاواں. ہن سنو اے توجہ کرنا خانپور والے ہو میرے نبی نے پتہ کی فرمایا میرے نبی نے فرمایا معاذ کلا نہ جاؤ میرا معاذ آ میں نبی تینو آپ ودا کر کے آندا میں تینوں الوداع کر کے آندا وا. سبحان اللہ بے شک سبحان اللہ. ہن تے اوتھے مہماناں پرانا نو آکھ دے نے اچھا بھائی اوکے اچھا بھائی اوکے ٹھیک ہے پھر اچھا بھائی اوکے ٹھیک ہے مینوں جلدی ہے ٹھیک ہے پھر تسی جاؤ ٹھیک ہے مینوں کم ہے ٹھیک ہے میں جانا ہے ٹھیک ہے پھر میں لیٹ ہو رہا ٹھیک ہے میرا فلانا انتظار پہ کرتا ہے. میں میرے نبی نے آداب سکھائے نے تے تہذیب سکھائی ہے میرے نبی نے تعلیم سکھائی ہے. میرے نبی فرماندے نے معاذ اب میں تینوں ودا کر کے آندا وا. اج میرے نبی حضرت معاذ نال ٹردے مدینے دور چلے جاندے نے. اننے دور میرے نبی آ گئے نے. میرے نبی نے فرمایا معاذ چڑھ جا سواری دی تے محبوب ایک ہی فرما رہے ہو تسی چلدے ہو تے میں اوتے چڑھ جاواں. محبوب اے میرے کول نہیں ہونا ایک میں کراں تسی پیدل تے میں اوتے چڑھ جاواں. میرے نبی نے فرمایا معاذ میں تینوں حکم کر رہا ہاں چڑھ جا سواری دے اوتے ڈاچی تے چڑھ جانا. معاذ میں آن والی امت دے لوگاں نو اپنے عمل نال دسنا چاہنا جڑے دین دے مبلغ ہوندے نے انہاں دا مقام کی ہویا کردے جڑے دین دے دائی ہوندے نے خطیب ہوندے نے انہاں دی عظمتاں کی ہویا کردیاں نے انہاں دی عزتاں کی ہویا کردیاں نے. اللہ تے جڑے ویلے میرے نبی دور مدینے آگاں چلے گئے نا حضرت معاذ تھلے آ گئے نا میرے نبی نو آندے حضور پیچھا نظر مارو نا. میرے نبی نے فرمایا معاذ کی پیچھا نظر مارا تو جو میرے پاسے کرنا میرے دیکھنا اللہ توڑے تے راضی ہو جاوے ایمان توڑے تازہ ہو جاوے نا. میرے نبی نے فرمایا معاذ کی ویکھاں پیچھا مڑ گئے. حضرت معاذ آندے محبوب ویکھو نا مدینہ اوڈر ہو گئے مدینہ نظر نہیں آ رہا مدینہ اوڈر ہو گیا ہے. اتنے دور آ گئے تو تسی پھر کلیاں واپس جاؤ گے تھوڑے نال بندہ کوئی نہیں ہے تے محبوب ٹر جاؤ نا. اللہ میرے نبی نے فرمایا ٹھیک ہے معاذ میں چاہتا ہاں اللہ ویکھیں گا میرے پاسے تے حدیث تینوں سمجھ اندر آ جائے گی نا. میرے نبی نے کی فرمایا میرے نبی نے کی کیتا انج میرے نبی نے اپنے رحمت دے پہلو پھیلا لینے ہاتھ پھیلا لینے انج میرے نبی نے اپنے ہاتھ پھیلائے نے اور حضرت معاذ رضی اللہ عنہ میرے نبی فرماندے معاذ آ یار ایک بار میں نبی دے سینے نال لگ جا آدرا میرے سینے گوار لگ جا آدرا میرے سینے نال گوار لگ جانا آ جا میرے سینے نال لگ جا میرے سینے نال لگ جا ماد انج میرے نبی دے سینے نال حضرت ماد لگے ہوئے نے لوگوں ماد کیڑے نصیباں والے سونے نبی دی علامہ نشرہ دے سینے نال پہ لگ دے تے میرے نبی فرماندے نے ماد جا امان میری حوالے خدا دے اے میں پتہ کیوں ڈر کے اتھوں تک آ گیا اے پتہ میں تینوں کیوں سینے نال لا رہا حضور فرماؤ کی گل ہے میرے نبی نے فرمایا ماد یار ہو سکدے جدو تم مڑ کے مدینے آئے گا تے تینوں میں مل نہیں سکاں گا
ہو سکتے تو مدینے آئے گا پوچھے لوگاں کو لو یار نبی کتھے نے تے تینوں میری قبر دی ڈھیری وکھا دین اے نبی دے تھلے آرام کر رہے نہیں اے نبی لیٹے نہیں قبر پاک دے اندر حضرت معاذ نے پھر ایویں ہویا جدوں میں واپس آیا تے نبی دی گل سچی مینوں نبی دی قبر پاک ہی نظر آئی سی نا تے قبر پاک جدوں نظر آندی سی صحابہ نوں تے چیخاں نکل جاندیاں سن جدائیاں برداشت نہیں ہوندیاں سن امام صافی رحم اللہ نے نقل فرمایا تذکرۃ الوفات کے اندر ایک بندہ مومن ہو گیا مسلمان ہو گیا اللہ کی دا صحیح ہے بالکل نماز پڑھتا ہے دین ایمان اسلام اخلاقیات معاملات عقائد نظریات سارا کچھ صحیح ہو گیا لیکن تربے مدینے والے پاسے لوگوں گڈیاں دا زمانہ نہیں ہے سڑکاں دا زمانہ نہیں ہے انج دے وسائل نہیں کھین اللہ راستے بھی کسی کسی نوں معلوم ہویا کردے سن رہبر تے نجومی نال لے کے چلدے سن ستارے دے نال راہ معلوم کیتے جاندے سن اللہ پیدل پیادا پہاڑاں دیاں گیلاں تے چھرکاں سنگلاخ تے دشوار گزار رستے ہویا کردے سن اے جدوں تیار ہون لگا نا تے گھر تے جی جمع ہو گئے نے اللہ نے کدھر جان لگے کتھے جاؤ اللہ کڑے پاسے تیاری بن گئی ہے نا اے ایمان والا پکار کے اندے نہ ڈکو میرا راستہ نہ روکو دل مجبور مدینہ دور پر میں جانا ضرور دل مجبور مدینہ دور پر میں جانا ضرور ہے نا اللہ نہ کہ تو مسلمان ہو گیا ایمان سلامت اللہ آندے میں صحابی بننا چاہتا ہوں اللہ تار کے قیامت والے دن جدو اللہ دے دربار دے اندر صحابہ دا نام بولے جائے گا ابو بکر عمر عثمان علی ابو ہریرہ ابو معذورہ ابو درداء طلحہ زبیر سعد سعید خبیب انہاں لسٹاں دے اندر میرا بھی نام بولیا جائے گا میں صحابی بننے واسطے جانا چاہنا تو تک میں صحابی نہیں بن سکتا جب تک زہرا دے بابے دا دیدار نہ کر لواں نبی دے ودوہاں دے چہرے دیاں زیارتاں نہ کر لواں آندنے اچھا جانے ارادہ ہے تیرا چلدا چلدا گئے مسجد نبوی دے اندر اللہ جدوں مین دروازے تے بیری آئے نا تے دروازے تے بیر حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ نال ملاقات ہو جاندی ہے نا حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ نے پردیسی لگدے ہیں اللہ مسافر لگدے ہیں اتھوں دے رہن والا ہوں میں تینوں جاندا ہوا اللہ کوئی دور دا وستے پردیسی معلوم ہوندے تیرے کپڑے تے گرد ہے غبار ہے گھٹک ہے کدھر لمبے سفر تو آ رہا ہے تے دوجی گل یہ ہے تیرا چہرہ تیری شکل تیری ڈیل تیری ڈال تیری گل تیری بات تیرا سلام تیرا جواب تیرا چہرہ مورا بول بلارا دستا ہے کہ لگدا بھی مسلمان تے نبی دا غلام ہے اچھی کو کھچ کے سبحان اللہ لگدا بھی مسلمان ہے تے لگدا بھی نبی دا غلام ہے اللہ آندا ہے بالکل میں مسلمان ہاں لیکن مینوں جلدی بڑی ہے مینوں دس میں اللہ دے نبی دا دیدار کر کے پیچھے واپس جانا چاہنا میں صحابی بنن واسطے آیا ہاں میں مسلمان ہو چکا سا میں زیارتاں کرنیاں نے تے واپس جانا ہے دین میرے تک پہنچ چکا سی نا اللہ نبی مسجد نبی اندر نے تے میں سیدھا ہی لگا جاندا ہاں تے جے سلیمان فارسی دے باغ اندر نے تے میں ادھر چلا جاندا ہاں جے غزوہ احد پہاڑ والے پاسے گئے نے تے میں مگر چلا جاندا وا تے جے مائی عائشہ دے گھر اندر نے حجرے اندر نے تے میں مسیح تے لیٹ جاندا وا تھوڑا جن آرام کردا تے نماز آ جان گے ایدیاں گلاں جڑ ویلے حضرت عبادہ نے سنیاں حضرت عبادہ دیاں چیخاں نکل جاندیاں نے کوئی اللہ میں قربان جاواں حضرت عبادہ سارو قطار رون لگ جاندے نے اے آندے یار میں تیرے کول اللہ تے نبی دا پوچھنا تے تو روئی جاندے جواب دے اندر حضرت عبادہ رضی اللہ تعالی رو کے اندر یار میں تینوں کی دساں اللہ دے نبی نہ گھر اندر نہیں اللہ دے نبی نہ مسجد اندر نہیں اللہ دے نبی نہ اور پہاڑ والنا کسی سیابی دے باغ اندر آندے پھر کتے گئے نے جے پردیس گئے نے تے میں چلا جانا پھر کتے آ جاواں گا حضرت عبادہ دیاں پھر ڈیگراں نکل گئیاں تے رو کے آندے نے میں تینوں کی دساں اللہ دے نبی تے ہفتہ پہلے فوت ہو گئے نے انا للہ
للہ و انا الیہ راجعون انہاں ہتھاں دے نال اسی نبی نو دفن فرما چکے ہاں مٹیاں پائیاں نے انہاں ہتھاں دے نال اللہ نبی دی اہل بیت نبی دی جدائی اندر ہو رہی ہے جدوں پاک نبی تے مٹیاں پا کے دفن کر کے سیاہ پائے نا تے نبی دی بیٹی پاک زہرا رو رہی سی اور رو رہی سی نا جدوں تم میں سلمہ عائشہ دی سن بیٹی صبر کر اللہ دا امر مان اللہ دا حکم مان تے حضرت فاطمہ رو کے آندیاں سن لوگو جاؤ میرے چاچے بلال نو سد کے لے آؤ میرے انس ویر نو سد کے لے آؤ حضرت بلال آئے نے حضرت انس آئے نے جدو انج سامنے رسول پاک دی دھی دے سامنے آئے نے تے پاک زہرا دیاں آنسواں دیاں لڑیاں سن اننے ترم ترم متھروں پہ ڈگ دے نے تے رو کے آندیاں نے چاچا پہلے میرے بابے دے نال تو آندا جاندا سے اج تو آئے میرا بابا نظری نہیں آ رہا اوے نسویر میرے بابے نو کتھے چھڑ کے آ گئے ہو کیویں مٹیاں پا کے آ گئے ہو نبی دی دھی رو کے سوال کر دیے آندی انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیویں تسی اندر خاک چھپائے حضرت بلال بھی رو پیا میرے معزز سامعین و ناظرین حضرت انس بھی رو پے انج ہاتھ بلال نے نبی دی دھی دے سر تے رکھیا تے آندے او زہرا او خاتون جنت اوے بنت رسول رہ گیا پوچھنا واسا ساڈے ورت گیاں تقدیراں جتھے تیر مارے تقدیراں نے ہو نہیں ہو زور و زبار فقیراں انکم میتون و انہم میتون آخری میری غلط ہے میرا سنا میں نام لوگوں جڑے ویلے میرے نبی نو دفن کرن لگے نے نا اللہ اکبر درود و سلام پڑھ کے غسل کفن دے بعد جدوں دفن کرن لگے نے نا اللہ صحابہ انس ہے بلال ہے اہل بیت صحابہ کرام نے جدوں دفن فرمان لگے نے نا اللہ تے آخری جڑے ویلے جدوں دفن کر دیو نے میت نو دفن کر دیو تسی دفن کر دیو نا تے کفن دے اوتے انج کر کے مولوی صاحب ہوئے یا حاجی صاحب ہوئے انج کر کے نہ لمبی جئی چادر اللہ اکبر انہوں گنڈا مار کے اوتے انج کر کے کھلار دے دیو نا آندو یار ہن رکھو پوڑ ہن رکھو تے پوڑ ایک دو تیجا اندر برابر کرو آندھے تھوڑا جا پیچھا کرو اللہ اگلا پورا سانی نال پورا آ جائے گا او مسلمانوں قبر بڑی اوکھی ہے بڑی بھاری منزل ہے تے کلی جانے تے کسے ساتھ نہیں ہونا اللہ اللہ چار کا زمین دا ٹکڑا یار نصیب ہونے قسمت دے نال کی بنے گا گھوپ اندھیرے نہ کھڑکی نہ بوا نہ باری نہ روشن دان نہ سردی دے انتظام نہ گرمی دے انتظام نہ کوئی ساتھ ہے نہ کوئی گوڑ ہے نہ دھی ہے نہ پتر ہے نہ بھین ہے نہ بھرا ہے نہ کوئی سنگ ہے نہ کوئی ساتھ ہے اللہ اکبر سجیو بھی مٹیاں نے کھبیو بھی مٹیاں نے اللہ تھلے بھی مٹی ہے سر والے پاسے بھی مٹی ہے پیر والے پاسے بھی تا حد نگاہ مٹی ہے اوتے بھی پڑ دے کے منا مٹیاں کئیاں تے بل جنال ڈے کے ایک ڈھیری اسار کے پانی چھڑا کے ڈنگر منہ دے مار کے دعاواں کرا کے بچھا جاندے نے تے کی بنے گا اس کال کوٹھڑی دی اندر کدی سوچئے کہ رات قبر اندر آن والی ہے تے قبر ہر روز تینوں آوازاں مار دیے آندیے اوتھو بال لے آمی دیوان میں وچ سخت اندھیرا میں وچ فرش فراش نہ کوئی آتے فرش بنا
میرے نبی نو جدو دفن فرما رہے نے نا اللہ دفن کر رہے نے تے حضرت عائشہ لوگوں نے ڈھالو یاد یا سن لوگوں میرے سر دا تاج دنیا چھٹ کر کے چلے گیا گئے حسن حسین دے سن لوگوں نانا چلے گیا گئے حضرت بلال دے سن لوگوں میرا آقا چلے گیا ہے پاک زہرا روندیاں سناندیاں سن لوگوں میرا بابا دنیا تو چلے گیا ہے لوگوں اللہ نہ کرے میری ماں بہنا سنتیاں ہون گیا تو جو اللہ دی رضا واسطے نوجوانہ میرے لے پاسے اینڈ والیاں گلاں نے زائدہ ہون میں نتیجے تے دنوں پہنچانا چاہتا ہاں اس وقت تک بیٹھے ہو آئے ہو کوئی مقصد بن جائے کوئی عمل والی گل آ جائے دل نرم ہو جائے تے خوف خدا پیدا ہو جائے ایمان تازہ ہو جائے تے اصلاح ہو جائے نا کی رکھے لڑائیاں تے جھگڑیاں دے اندر کی رکھے تو تکرار دے اندر اپنے دل دی دنیا نرم کر تے اللہ دیاں رحمتاں اتردیاں رہن گیاں اللہ قرآن حدیث پر آمادگی پیدا ہو جائے گی اللہ سن سے لوگوں میری ماواں بہناں بھی بیٹھ کے سن رہی نے رات دی دا وقت ہون والا ہے ایک دا ٹائم ہو گیا رات دی راتوں ڈھل گئی ہے اللہ آج اللہ نہ کرے کسی دھی دی ماں مر جاوے پیو مر جاوے تیو کی آندیے پھر آپ ہمیں جیڑی چنگے نے اللہ بھر جائیاں ہمیں جنیاں میں چنگیاں نے پر جدوں دا پیو مر گئے ماں مر گئے ساڑا بے قابو ختم ہو گیا ہے تے پاک زہرا کیوں نہ روندی لوگو حضرت فاطمہ کیوں نہ روندیاں جنہ دا کائنات دا سردار بابا دنیا تو چلے گئے جدا کائنات دا تاج تارے ختم نبوت دنیا تو چلے گیا ہے اللہ حضرت فاطمہ رو رہی ہیں دنوں نہیں نہ بتاؤ لوگو دیاں دے دل بڑے نرم ہویا کر کرے خان پورا لیو دی جیڑی وڈی امیر ہووے مربیاں دی مالک ہووے جداداں دی وارث ہووے کوٹھیاں کاراں تے بنگلیاں دی مالک ہووے ایک دن آندے جدو بڑی وڈی غریب ہو جاندی ہے سوال کر سرفراز حیدر ایڈی بستی ایک منٹ دے اندر کیویں کنگال تے غریب ہو جاندی ہے لوگوں او عید دا دن نے جدو سر تو سورج ڈھل جاندا ہے اپنے نکے نکے پتراں نوں آندی ہے کوٹھیاں دیاں چھتاں تے چڑھ کے ویکھو فون ملو تہاڈا ماما کیڑے پاسوں عید لے کے لگا ہوندا ہے اللہ پیکے بویاں دیاں آساں محبتاں تے تانگاں دھیاں نوں سدائی رہیا کردیاں نے نا تے میاں صاحب آندے نے ڈی کر ڈھلی تے پیاں نی شاماں پنچھی کراں ول آئے او نہیں آندے پھر محمد اتے موت جنانو لے جائے اج میرے نبی نو دفن کرن لگے نے اللہ جویں دفن کر دے انہاں تے پھر آخری پڑ دیندے نے اللہ تو جزائے خیر دے اللہ تواڈے تے راضی ہو جائے بزرگا بڑے پیار نال تسی سنیا نوجوانو بڑی محبت نال میں دعا تانوں دین لگا تے جدوں آخری پڑ جدے تے 8 والے ہو 11 والے ہو او خانپور والے ہو لگن تو کوٹ ڈوگراں تو آن والے ہو جدوں آخری پڑ دین لگن نا تے انج کر کے چادر کھچ لیندے نے باہر آندے نے اوتے مٹی جڑی ہے نا کفن دے نہ پوے کچھ انج دا معاملہ میرے نبی نو جدو دفن کرن لگے سننا اللہ انج صحابہ کھڑے ہوئے سن خدا دی قسم نبی دے مکھڑے تے بڑیاں اوکھیاں مٹیاں صحابہ نے پائیاں نے اللہ بڑا مشکل دفن کیتا ہے بلکہ میں حدیث پاک اندر پڑھے جدو آخری ٹائم آئے نا ایک صحابی آندا ہے یار ایک منٹ ٹھہرو صحابی آندے یار ایک منٹ ٹھہرو بہت رائسی بڑے صحابہ سن بڑے بڑے پروانے سن جدو میرے نبی نو دفن کر رہے سن اللہ بڑے بڑے دیوانے سن ایک دیوانے انہیں کمال کر چھڑیے اے پتہ ہی کیڑا دیوانا ہے حضرت سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت مغیرہ او صحابی ہے جدی شادی میرے نبی نے آپ ہتھی کروائی سی نبی بڑا ادھے نال پیار کرتا سی ادھی بھی نبی نال بڑی محبت سی
جدو نبی پاک کو دفن کرن لگے نا میرے موتے سامین اے آندے یار ایک منٹ ٹھہرو نا عمر ابو بکر علی یار ایک منٹ ٹھہرو نا اللہ آدھنے کی کر دے کہتے یار مینو انج لگ دے جویں نبی دے کفن دا ایک بند کھولنا آپا بھول گیا پہلے پاسوں کفن دا بند چھڑے میں لگ دے آپا نہیں کھول سکے ساڑے ہوش اڑ گئے نے نبی دی جدائی اندر آدھے سانو بھی کوئی پتہ نہیں ہے کوئی خبر سر نہیں ہے آدھے مینو پتہ ہے سی بھول گیا ایک منٹ ٹھہرو پوڑ ہٹاؤ نا مٹیاں ہٹاؤ نا جڑے پاسے ہوئے نے نا حضرت مغیرہ جلدی نال تھلے نبی دی قبر اندر اتر جاندے تھلے لہ جاندے میری نبی دیا پیروں لے پاسے جدو پیر والے پاسے رہتے وہ میرے موتے سامین میں تینوں کی دساں جدو مغیرہ صحابی نبی دی لحد اور سامی اندر قبر دے اندر تھلے اتریا نا انہیں بند نہیں کھولیا بند نہیں کھولیا انہیں کوئی سیٹنگ نہیں کی تھی کچھ بھی نہیں اے جدو اترے نا تے اتر کے جھکدا جھکدا اپنی داڑھی والا چہرہ میرے نبی دیا قدمہ تے رکھ کے بوسا دے میرے نبی دے قدم چوم اللہ نبی دے قدم چوم کے اینج ہاتھ وچوں قبر دے بلند کر کے آندے ساتھیو صحابیو ابو بکر عمر علی یار گوارے اجے آندنے قادیاں گوائیاں بناندے پیا آندے یار گوارے اجے قیامت والے دن اللہ دے دربار اندر بھی تسی گواہی پانی ہے میں او خوش نصیباں جنہیں نبی دیا قدمہ تے آخری بوسا میں دیتا سی آخری بوسا نبی دیا قدمہ تے میں دیتا سی بس میرے عملے ہن نبی نو سفر دے خواہ کر دیو نا نبی دنیا تو چلے گئے نے ستنا باغی بول بول بولے ستنا باغ بہاراں ستنا ماں بے حسن جوانی وہ ستنا صحبت یارا ایک شیر پڑھ دینا نوجوان ناراض ہو جاوے تائیں تے میں کیسے اللہ پر کسے رہنا نہیں اس دنیا دے دنیا یار پر آئی ہے بھاوی زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے کسے رہنا نہیں اس دنیا دے دنیا یار پر آئی ہے اس موت نے کئی گھر سنج کیتے برباد حویلیاں کر چھٹیاں ہو یا خالی ماڑیاں تے بنگلے ہو یا خالی ماڑیاں تے بنگلے یقینی موت صفائی ہے کسے رہنا نہیں اس دنیا دے دنیا یار پر آئی ہے انکا میتون و انہم میتون پھر انج بھی میں کہتا ہونا اللہ میں نہ دھپرنی نہ چھاں بندیا نہ پیورنا نہ ماں بندیا ہر شہن آخر مک جانا باقی رہنا رب دانا بندیا نہ دھپرنی نہ چھاں بندیا نہ پیورنا نہ ماں بندیا جڑے پھل سویرے کھڑدے نے سب شام نو مرجھا جاندے اے دعوے باتیں سب بندیاں ایک پل وچ روند مٹا جاندے تو مینوں مار مکا بندیا ہر شہن آخر مک جانا اوے مک جانا اوے مک جانا ہر شہن آخر مک جانا باقی رہنا رب دا نا بندہ
پتا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا فرمایا آخر دعوانا ان الحمدللہ